اب میں نظم کے لیے دعوت دوں گا، حافظ سمیع رحمان صاحب سے درخواست کروں گا کو میک پر تشریف لائیں نظم پڑھنے کے لیے حافظ سمیع رحمان صاحب۔ میرے آقا دیا صفتا پہ آکار دا زمانہ ہے، جنو آمینہ دے لال نال پیارے ایک وارا تو یا چکے کو سبحان اللہ، ارے سارے نہیں چکے ذرا بیدار ہو کے تو یا چکے کو سبحان اللہ۔ بڑی محبت نال آمینہ دے لال دی شان بیان کر رہے ہیں، عظمت بیان کر رہے ہیں، بڑے قیمتی جملے۔ میرے آقا دیا صفتا پہ آکار دا زمانہ ہے، میرے آقا دیا صفتا پہ آکار دا زمانہ ہے، سب سوہنیا تو سونا، سب سوہنیا تو سونا، حسنین دا نانا ہے، سب سوہنیا تو سونا، حسنین دا نانا ہے، میرے آقا دیا صفتا پہ آکار دا زمانہ ہے، سب سوہنیا تو سونا۔ اوہ رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا۔ اوہ پنڈ والے ہو اللہ دی قسم ہے جڑا جملہ پیش کرن لگا ماں، آمینہ دے لال علیہ السلام دے چہرے دی گال کرن لگا ماں، تے جنو جنو کالی کملی والے نال پیارے، جنو آمینہ دے لال علیہ السلام نال پیارے، فکرہ سن کے اپنی محبت دا شبہ دے آجے، تڑپ کے سبحان اللہ کہہ دینا دی آواز ٹھیک کرو، سپیکر دی آواز سمجھ نہیں آ رہی۔ میرے آقا دیا صفتا اوہ رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا، تو جو چہرہ میرے آقا دا، چہرہ میرے آقا دا، جی میں حسن خزانہ ہے، تڑپ کے کہو سبحان اللہ۔ اجے آواز نہیں ہے جڑا آمینہ دے لال دا پیار کر دا، ذرا کھچ کے کہو سبحان اللہ۔ چہرہ میرے آقا دا، جی میں حسن خزانہ ہے، میرے آقا دیا صفتا پہ آکار دا زمانہ ہے، سب سوہنیا تو سونا۔ اور کس نبی دی شان بیان کر رہے ہیں، کس پیغمبر دی عظمت بیان کر رہے ہیں، ذرا غور کرنا۔ اور جدے رتبے نہ کوئی تولے، جدے رتبے نہ کوئی تولے، اوہ دی گڑاری سے کرے، جدے لباں اتے رب بولے، اور جدا جگ دیوانہ ہے، جدا جگ دیوانہ ہے، زہرہ دا بابا ہے، حسنین دا نانا ہے، میرے آقا دیا صفتا پہ آکار دا زمانہ ہے، سب سوہنیا تو سونا، حسنین دا نانا ہے، میرے آقا دیا صفتا۔ اوہ کیوں آقا میں جانور گا، اے ساری دنیا جان دیئے، میرے
کملی والے دا توجہ میرے کملی والے دا میرے کملی والے دا اے جنوی دیوانہ ہے میرے کملی والے دا اے جنوی دیوانہ ہے میرے آقا دیاں صفتاں اور آخر تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ماں دی گل کرن لگا تے جنوں آمینہ دے لال دے صحابہ نال پیارے جنوں جناب ابو بکر نال پیارے جنوں جناب عمر فاروق نال پیارے آج پتہ لگ جائے اس مسجد دے اندر نبی دے غلام آئے نے نبی دے صحابہ نو منن والے آئے نے ذرا غور کرنا اس جملے دے وہ بولے گا جنوں صحابہ نال پیارے اوے ابو بکر میرے دی کی شان سناواں تینوں آقا دیاں قدماں وچ مدنی دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ ہے صحابہ والا بولے باقی چپ کر جان ذرا گج کے گو سبحان اللہ آقا دیاں قدماں وچ سوہنے دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سوہنیاں تو سونا حسنین دا نانا ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سوہنیاں تو سونا